الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حاميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم حامیم اللہ عالم بمرادہ اللہ بہتر جاندا ہے ادا معنی کیے قسم ہے کتاب مبین دی بے شک اساں اینوں نازل کیتا ہے برکت والی رات دے اندر تے اسی لوکاں نوں اپنے عذاباں دے کولوں ڈرانے اس رات دے اندر
ہر کام دا فیصلہ کر دیتا جاندا ہے، لوکاں دیاں روزیاں لکھ دتیاں جاندیاں نے، عمراں لکھ دتیاں جاندیاں نے، ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی ذات گرامی تے۔ دوستو اور بزرگو، آج دا 21 رمضان المبارک 5 نومبر ماہ رمضان دا تیسرا جمعہ، اس جمعے دے خطبے دے اندر سورہ دخان دیاں 5 پارے وچوں ابتدائی ایتاں پڑھیاں نے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تسانو سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو اج دے جمعے دے بارے چ بڑیاں دوستاں نے فرمائشاں کیتیاں، کوئی کہن لگا حضرت علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ 21 رمضان مبارک نو شہید ہوئے سن، اونا دی شہادت بیان کرو۔ کوئی ساتھی کہندا سی اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ دی عظمت بیان کرو۔ کوئی ساتھی کہندا سی صبر دے بارے چ دسو۔ میرا ایک دوست 21 چک سریسر تو سردار شوکا سویرے ہی میں نو ٹیلی فون کر کے کہن لگا اج کی بیان کرنا جے، تو میں اس سوچ جی اندر سام کی عرض کرام، تو اللہ پاک دے حکم دے نال او دی مرضی دے نال میں اج چاہنا ہاں کہ اینا 10 دنوں دی فضیلت، اور اللہ پاک نے جڑے بندے اعتکاف بیندے نے انہاں نو کی مقام دینے، اور اللہ پاک نے اینا 10 دنوں آپ قرآن جیسی عظیم کتاب اپنے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پہ نازل فرمائی۔ دیکھنا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ساڈا جن ایس ایچ او صاحب نالے مادہ ہویا ہے کہ اگر پاسیوں سپیکران دی آواز نہ آئی نا تے اسی بھی اوپرلے سپیکر نہیں چلاواں گے۔ اسی انشاءاللہ اس وعدے دے پکے ہم، جے پاسیوں آواز آئی پھر ساڑھے سپیکر چلن گے، ریتی تھلے والے یعنی کہ مجمع تک آواز رہ گی۔ میں ہن محسوس کر رہے ہیں پچھلے جمعے کچھ ٹھنڈ سی، اسی چاننیاں کٹ لائیاں سی، اج بھی میں سمجھا بھی سیال آ گیا، شاید اللہ پاک ٹھنڈ کر دے، پر توپے تسی سارے ولی اللہ جمع ہوئے ہو، دعا کر دے اللہ چھاں کر دے، اللہ ٹھنڈی ہوا چلا دے، تیرے بندے تے تیریاں بندیاں جمعہ پڑھ لی آئے نے، مولانا روزے رکھے نے، تیرے کے کی مشکل ہے جے تو ٹھنڈ کر دے میں، یعنی کہ کوئی بدل اگے کر دے، ویسے بھی نا ایڈی ہو جی گرمی کوئی نہیں، انشاءاللہ تسی یہ گرمی برداشت کر کے بہو گے نا، اللہ آخرت بھی گرمی کو محفوظ فرما لین گے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک دن بیٹھے ہاں اپنے صحابہ دے سامنے 4 بنی اسرائیلیاں دے آبدان دا تذکرہ کیتا۔ کائنات دے سردار نبی نے فرمایا بنی اسرائیل دے اندر اللہ دے 4 بندے ایسے گزرے نے جنہاں نے 80 سال تک اک چپکن دے برابر بھی اللہ پاک دی نافرمانی نہیں کیتی، 80 سال عبادتاں چی گزار دیتے نے، 80 سال تک اللہ دی ذرہ بھی نافرمانی نہیں کیتی۔ صحابہ بڑے پریشان ہو گئے، سونیا نبیاں اونا دیاں تے عمرائیں بڑیاں وڈیاں وڈیاں سن، 100 سال 200 سال 500 سال، بھئی سپیکر باندھی رہن دیا جو اذان کریں، 500 سال تک، بلکہ اللہ پاک نے کئیانو ہزار سال تک عمرہ تا فرمائی سی۔ میرے نبی صحابہ چ بیٹھے نے، صحابہ پریشان بیٹھے نے، سونیا اس کام کولوں اس مقام کولوں
کولوں اسی رہ گئے نا آسمان تو جبریل آ گئے آ کے کہندے نے سونیا نبیا تواڈے صحابہ کیویں پریشان بیٹھے نے اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جبریل اس گلوں صحابہ پریشان نے بنی اسرائیل حضرت زکریا علیہ السلام حضرت حزقیل علیہ السلام حضرت یوشع بن نون حضرت عزیر علیہ السلام غالباً انہاں چوہاں نے 80 سال تک اللہ پاک دیاں عبادتاں کیتیاں نے اک جھپکن دے برابر بھی اللہ پاک دی نافرمانی نہیں کیتی میرے صحابہ اس واسطے پریشان نے اسی اس مقام تو پیچھے رہ گئے اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرما دیتا فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر اللہ پاک فرماندے نے محبوبا انہاں نو کہو پریشان نہ ہون انہاں دی 80 سال دی بندگی ایک پاسے انہاں دیاں 80 سال دیاں نمازاں ایک پاسے انہاں دے 80 سالاں چ جڑے روزے آئے نے ایک پاسے انہاں دی تہجد ایک پاسے محبوبا میں تیری امت نو ایک رات دے دتی ہے جڑا بندہ اس رات جا کے باتاں کرے گا میں انہاں نو 80 سال نالوں بھی ود کے ثواب دے چھڈاں گا اور تہاڈی ویرو رات 80 سالاں نالوں بہتر ہے جڑا بندہ اس رات جا کے اللہ پاک دیاں عبادتاں کردا ہے نفل پڑھدا ہے قرآن پڑھدا ہے اللہ پاک 80 سالاں نالوں بھی زیادہ ثواب دے دیندے نے وہ رات ہے کدوں غور کری دوستا میرے تیرے پیرو مرشد نے رمضان دے پہلے 10 دن اعتکاف کیتا پھر میرے نبی نے آخری 10 پھر میرے نبی نے درمیان والے 10 دن اعتکاف کیتا پھر میرے نبی نے آخری 10 دن اعتکاف کیتا آپ فرماندے نے میرے صحابیو آخری 10 دناں دے اندر یعنی کہ آخری 10 راتاں دے اندر وہ رات تلاش کرو اللہ اکبر اللہ پاک نے اپنے محبوب نو دس دیتا سونیا او فلانی رات جے او فلانی رات جے آپ فرماندے نے میرے صحابیو مینوں میرے اللہ نے دس دیتا سی او فلانی رات تے میرے نبی صحابہ نو دسن واسطے نکلے نا میرے صحابہ او فلانی رات لیلۃ القدر دی عزت والی رات او فلانی رات میرے نبی باہر تشریف لے آئے نا تے ویکھیا 2 صحابہ جھگڑدے پے سن انہاں دا آپس دے اندر جھگڑا ہو رہا سی انہاں دی صلح کراندیاں میرے اللہ نے اپنے محبوب دے دل وچوں رات ہی کڈ لئی پتہ کیوں رات کڈی اللہ نو پتا سی جے میں اور رات دس دیتی نا تے مسلمانہ نے اسے رات ہی جاگ کے بات کرنی ہے تے میں چاہنا میرے بندے روز جاگ کے باتاں کرن میرا قرآن پڑھن میرے کو معافیاں منگن میں آسمانہ تے ویکھ کے انہاں نو خوش ہو جاواں انج آپ نے فرمایا ہے اینو پچھلی راتاں چ تلاش کرو اعتکاف بہن دا مقصد ہے جڑا بندہ اعتکاف بہندا ہے اونوں رات لب جاندی ہے ویسے بھی جڑا جاگ کے عبادتاں کردا ہے اللہ پاک اونوں رات عطا فرما دیندے نے اور دوستوں او رات جاگ کے انسان عبادت کرے قرآن پڑھے نفل پڑھے نیکی کر رہا ہوئے اللہ پاک زندگی دے سارے گناہ معاف فرما دیندے نے معافی چاہندے ہو نا پھر وہ رات لبو وہ آخری 10 دنوں میں رات جے اور رات بڑی قیمتی اللہ پاک نے 7 آسماناں دے اُتے
ਬਾਰਡਰ ਤੇ ਇੱਕ ਬੇਰੀ ਬਣਾਈਏ ਜਿਹਦਾ ਨਾਮ ਸਿਦਰਾਤੁਲ ਮੁੰਤਹਾ ਏ। ਇਸ ਬੇਰੀ ਦੇ ਉੱਤੇ ਅੱਲਾ ਦੀ ਜੰਨਤ ਏ, ਉਹਦੇ ਉੱਤੇ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਏ। ਗੌਰ ਕਰੀ ਨਾ ਦੋਸਤਾ, ਇਸ ਦਰਵੇਸ਼ ਫਕੀਰ ਦੀ ਬਾਤ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣੀ ਨਾ। ਦੂਰ ਦੂਰ ਤੋਂ ਚੱਲ ਕੇ ਆਇਆ, ਜੁਮਾ ਪੜ ਲਿਆ ਹੈ, ਗੌਰ ਨਾਲ ਸੁਣੀ। ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਸੱਤਾਂ ਅਸਮਾਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਬਾਰਡਰ ਤੇ ਇੱਕ ਬੇਰੀ ਬਣਾਈਏ ਜਿਹਦਾ ਨਾਮ ਸਿਦਰਾਤੁਲ ਮੁੰਤਹਾ ਏ। ਇਸ ਬੇਰੀ ਦੇ ਉੱਤੇ ਜन्नत ਏ, जन्नत ਦੇ ਉੱਤੇ खुदा ਦਾ ਅਰਸ਼ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾह ਇਸ ਬੇਰੀ 'ਚ ਅੱਲਾह ਪਾਕ ਨੇ ਜਿਬਰੀਲ ਵਾਸਤੇ ਰਹਿਣ ਦੀ ਜਗ੍ਹਾ ਬਣਾਈ ਏ। ਇਸ ਬੇਰੀ ਤੇ ਬੇਸ਼ੁਮਾਰ ਫਰਿਸ਼ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਬਿਠਾਏ ਨੇ ਜਿਹਦਾ ਅੰਤ ਸ਼ੁਮਾਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ। ਜਿਸ ਦਿਨ ਲैलातुल कदर ਹੁੰਦੀ ਏ, ਇਹ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ ਰਾਤ, ਇਹ ਸ਼ਬ ਕਦਰ ਜਿਸ ਦਿਨ ਹੁੰਦੀ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਇਸ ਰਾਤ ਦਿਨ ਗਰੂਬ ਹੁੰਦਿਆਂ ਨਾਲ ਹੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਜਿਬਰੀਲ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਿਬਰੀਲ ਆ ਜਿਹੜੇ ਫਰਿਸ਼ਤੇ ਸਿਦਰਾਤੁਲ ਮੁੰਤਹਾ ਤੇ ਨੇ ਇਹ ਸਾਰੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੈ ਜਾਓ, ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੈ ਜਾਣਾ। ਇਧਰੋਂ ਦਿਨ ਗਰੂਬ ਹੋਇਆ, ਇਧਰੋਂ ਜਿਬਰੀਲ ਆ ਗਏ ਨਾ। ਬਾਦ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਬਰੀਲ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਝੰਡਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਕਾਬਾਤੁल्ला ਤੇ ਆ ਕੇ ਨਸਬ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਇੱਕ ਝੰਡਾ बैतुल मुकद्दस ते नस्ब कर देंदे ने, एक मस्जिद नबी ते हजरत जबरील जमीन ते आ जांदे ने, मलाइका भी नाल आंदे ने, बेशुमार फरिश्ते भी जमीन ते नाज़िल हुंदे ने। ये फरिश्ते आके की करदे ने? गौर करी दोस्तां, कायनात दे सरदार नबी फरमांदे ने ये फरिश्ते हर उस बंदे नाल जबरील आके मुसाफा करदा है जेड़ा बंदा जाग रहा हुंदा है, अल्लाह दा कुरान पढ़ रहा हुंदा है, जेड़ा बंदा जाग के अल्लाह दी इबादत करदा है, ये जबरील आके ओदे नाल मुसाफा कर लैंदा है, ओदे हाथ विच हाथ दे दिंदा है। सहाबा कहंदे ने सोनिया एदी निशानी की है? आप फरमांदे ने जदों जबरील आके हाथ विच हाथ पांदा है एदे जिस्म ते जनाब कपकी तारी हो जाती है, एदे रोंगटे खड़े हो जाते ने, एदियां अखां विचों आंसू बहने शुरू हो जाते ने। उस तो आवाज आती है, ऐ मेरे बंदे हुण जेड़ी चीज मंगेगा ओह ही दे देंगा, तेरी जिंदगी दे सारे गुनाह भी मुआफ फरमा देंगा। कईयां घरां च जबरील नहीं जांदा, कईयां घरां च रहमत दे फरिश्ते भी नहीं जांदे। ओ केड़े केड़े घर ने सुन लै वीरा जिधर जबरील रहमत दा फरिश्ता लैके नहीं जांदा, जिधर जबरील भी नहीं जांदा। अल्लाह अकबर। अल्लाह ओ केड़े केड़े घर ने ओ किसे गिरजे च जबरील नहीं जांदा, गिरजे ने ना जबरील नहीं जांदा, मंदिर च जबरील नहीं जांदा, बुत खाने च जबरील नहीं जांदा, आतिश कदे च जबरील नहीं जांदा। और मेरे वीर जेड़े घर नशई बंदा है उधर जबरील नहीं जांदा। आ नशइयां कर जबरील ने की लैन जाना? ते जिधर भंग पई होवे, हेरोइन पई होवे, नशे वालियां चीज़ां पईयां होण उधर भी जबरील नहीं जांदा, जिधर वाजे गाजे पैण उधर भी जबरील नहीं जांदा। जिधर जबरील ने गया रब की रहमत कित्थों आनी? दुआ करो अल्लाह इन्हां चीज़ां कोलों महफूज फरमा लै। सुबह हो जाती है, सुबह हो जाती है, जबरील आवाज देंदे ने, फरिश्तियां नूं कहंदे ने आ जाओ वापस चलिए, वापस चले जाते ने। जबरील भी जा रहे ने, फरिश्ते भी वापस जा रहे ने। रश एदा इन्ना है सूरज दियां किरनां मदम पै जांदियां ने। अल्लाह अकबर। अल्लाह जेड़े बंदे इस रात जाग के बातां कर रहे हुंदे ने उन्हां दियां ख्वाहिशां पूरियां हो जांदियां ने, उन्हां दे गुनाह माफ हो जाते ने। वीरा गौर करन वाली गल ए वे इस रात नूं अल्लाह पाक ने इन्ना मुकाम क्यों दिता है? ये निशान अल्लाह पाक ने इस रात नूं क्यों दिती है? अल्लाह पाक दा कुरान पिया दसदा है, इन्ना अनज़लनाहु फी लैलतिन मुबारकतिन। इस वास्ते ये निशान दिता है कि इस रात अल्लाह पाक ने अपना कुरान अपने महबूब ते नाज़िल फरमा दिता सी। लोहे महफूज विचों ना आसमाने दुनिया ते
ایک جگہ جدا نام ہے بیت العزت، عزت والی جگہ اللہ نے لوہے محفوظ وچوں اکو وری سارا قرآن نازل فرما کے نا بیت العزت پہلے آسمان تک نازل فرما دیتا، پھر اگاں جویں جویں لوڑاں پیندیاں گئیاں اوویں اوویں قرآن اتردا گیا، کنا قرآن آیا، کنیاں صورتاں آئیاں، کنیاں ایتاں آئیاں۔ آج غور نال سن لیں، میں بڑی محنت دے نال تیرے واسطے لب کے لے آیا ہوں۔ اللہ پاک نے اپنے محبوب تے 114 صورتاں نازل فرمائیاں، اللہ پاک نے اپنے محبوب تے 30 پارے نازل فرمائے، اللہ پاک نے اپنے محبوب تے 6666 ایتاں نازل فرمائیاں، اللہ پاک نے اپنے محبوب تے قرآن دے الف سن لو کنے نے، 52 سن لو، تا سن لو، اللہ نے قرآن پاک دے اندر 48,992 دفعہ الف لیاندا ہے، اور اللہ پاک نے 12,228 دفعہ با لیاندی ہے، اللہ پاک نے تا 24,000 یعنی کہ 2,404 دفعہ تا آئیے، 3,105 دفعہ آئیے، جیم 4,232 دفعہ آئیے، ہا جڑی ہے 4,120 دفعہ آئیے، خا 2,105 دفعہ آئیے، دال اللہ پاک نے 5,973 ورا نازل کیتی ہے، زال اللہ پاک نے 4,729 ورا نازل کیتی ہے، را اللہ پاک نے 13,240 وار نازل کیتی ہے، اللہ نے زام 3,880 دفعہ 580 دفعہ نازل کیتی ہے، سین اللہ پاک نے 5,976 دفعہ، شین اللہ پاک نے 2,115 دفعہ، سواد جناب 20,083 دفعہ، زواد 682 دفعہ، توا اللہ پاک نے اے اپنے محبوب تے 1,307 دفعہ، اور اللہ پاک نے زوام 772 دفعہ، این اللہ پاک نے 9,274 دفعہ، غین اللہ پاک نے 9,211 دفعہ، فا اللہ تعالیٰ نے 4,418 دفعہ، کاف اللہ پاک نے 6,612 دفعہ، اللہ پاک نے دوسرا کاف 10,628 دفعہ، لام اللہ پاک نے 33,520 دفعہ، میم اللہ پاک نے 36,515 دفعہ، اور نون اللہ پاک نے 44,190 دفعہ، واو اللہ نے 35,899، ہا اللہ پاک نے 16,070 دفعہ، یا اللہ نے 45,909 دفعہ اپنے محبوب تے انہیں کلمات نازل فرمائے نے، انہیں اللہ پاک نے حروف نازل فرمائے نے، انہیں الفاظ انہیں حرف نے قرآن پاک دے تے ایک ایک حرف دیاں نیکیاں کنیاں نے، اللہ شیخو پوری دی عمر چ برکت فرمائے۔ آپ بڑی پیاری بات لکھی، کہندے نے پہلا میرے مصطفیٰ دی تعریف کی تھی جنہیں قرآن نازل ہویا ہے، قرآن دی شان تے ہے یہ نا، اور صاحب قرآن دی بھی بڑی شان ہی، واوانی سیو سونا، واوانی واوا سیو سونا عربی رسول نیم، جنوں دربار خاص قرب حضور نیم، ناد آدائیں جس دیاں ہویاں مقبول نیم، سبنا تھی جس دی سبنا تھی اللہ جس دی شان بنائیے، اے چٹھی آسمانوں احمد سرور نو آئیے، ایو جے احمد جیڑا مکے وچ آیا اے، ایو جے احمد جیڑا مکے وچ آیا دے، باپ عبداللہ مائی آمنا جایا دے، جس دی رسالت سارا جگ سوایا دے، بتاں نے کلمہ پڑھیا دتی گواہی اے چٹھی آسمانوں احمد سرور نو آئی اے چٹھی آسمانی جس دا
नाम कुरान जी। हथ जिबरील जेड़ा ए चिट्ठी आसमानी जिसदा नाम कुरान जी। कल्लण वाला एदा रब रहमान जी। हथ जिबरील जेड़ा चिट्ठी रसान जी। लोहे महफूज विचों भेजी इलाहिया। एक एक हरफों 10-10 नेकियां ने मिलदियां हुंदियां ने दूर जो सियाइयां ने दिल दियां। क्यों जी रांझा पढ़िया एक हरफ दियां किनियां नेकियां मिलदियां ने ते ससी पुनू पढ़िया किनियां मिलदियां ने। और दुनिया दी कोई ऐसी किताब नहीं जिदा एक हरफ पढ़ो 10 नेकियां मिलन। अल्लाह जुल जलाल दी कसम ए वाहिद कुरान अल्लाह दी किताब है। एक हरफ पढ़ो ते नेकियां 10 मिलन गियां। ये तो माह रमजान च ने ना, ये तो माह रमजान तो अगे पिछे ने ना। माह रमजान च किनियां मिलन गियां एक हरफ दियां 70। आ देखो असी पढ़ने हैं बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। पढ़ोगा तुसी सारे जने माशाअल्लाह। वेखो जिस तक नजर पैरी मजमा ही नजर आ रहा है। दुआ करो अल्लाह नजरे बद कोलों महफूज फरमा ले। पर मेरे भरावां कसर कोई नहीं छड़ी। कोई आंदा इत्थे बंब रखिया जाएगा। मैनू लोग करी टेलीफोन करन पुछन जी सानू इतला मिली ना जा जे बंब रखिया जाएगा। कोई आंदा है उमरे ते गया चला है। कोई आंदा जनाब अज ओदे उस्ताद ने आना सी लिहाजा उन्हें जुमा नहीं पढ़ाना। इतलावां ने पर अल्लाह पाक दी नजरे करम होनी चाहिए। देखो जिथों तक नजर जा रही ने मजमा ही मजमा है। अल्लाह जड़े बुजुर्ग दोस्त मेरिया भैन ये जुमा पढ़ लिया ने सबना दाना कबूल फरमा ले। अल्लाह धुप्पे बैठे ने तू कबरां एयर कंडीशन बना देगी। अल्लाह हुण बिस्मिल्लाह तुसी पढ़ी है ना। लो मैं तुहानू आपे ही दस देना बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम दे 19 हरफ ने। किन्ने हरफ ने? 19 हरफ ने। ये पढ़नी तो पैंदी है ना। रोटी खान लगे पानी पीन लगे दुध पीन लगे चाय पीन लगे हर काम कर लगे पढ़नी पैंदी है ना। ते हुक्का पीन लगे भी पढ़नी पैंदी है ना। कई मेरे भरा हुक्का छड़ के फिर पीन लग पाया पता नहीं चस्का की हो जाए है। हालांकि निरी बीमारी ए 19 हरफ माह रमजान तो अगे पिछे पढ़ो। नबी पाक दे फरमान दे मुताबिक 190 नेकियां मिलनगियां। रोजियां च कली बिस्मिल्लाह पढ़ोगे बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कली जड़ा बंदा पढ़ेगा कायनात दे सरदार नबी दे फरमान दे मुताबिक अल्लाह पाक कली बिस्मिल्लाह दियां 1318 नेकियां अता फरमानगे। कली बिस्मिल्लाह दियां 1318 नेकियां। एक एक हरफों 10-10 नेकियां ने मिलदियां हुंदियां ने दूर जो सियाइयां ने दिल दियां। जन्नत दियां हूरां नाले वेख के ने खिलदियां। मौला ने किस्मत तेरी चंगी बनाई है। चिट्ठी आसमानों अहमद सरवर नू आई है। ओ केड़े हरफ ने? अलिफ ते लाम मीम हरफ ए 3 ने। सुबह ते शाम पढ़ दे सहबे यकीन ने। आखिया सानू कमली वालड़े अमीन ने। नेकियां 30 दफ्तर लिखदा इलाहिया। चिट्ठी आसमानों अहमद सरवर नू आई। कली बिस्मिल्लाह दियां इन्नियां नेकियां। जड़ा बंदा सपारा पढ़दा है ओनू किनियां नेकियां मिलणगियां। जड़ा 2 सिपारे पढ़दा है ओनू किनियां नेकियां मिलणगियां। 10 सिपारियां तक इजाजत है। 10 सिपारियां तक जे अल्लाह तैनू रात नू मौका देवे तहज्जुद पढ़न दा रात नू उठ के कुरान पढ़ लिया करना वीरा। रात नू तहज्जुद भावें 10 पारे पढ़ लिया कर। हजरत इमाम बुखारी रहमतुल्लाह अलैह हजरत इमाम बुखारी रहमतुल्लाह अलैह रोजाना तहज्जुद दी नमाज 10 पारे खत्म कीता करते सन। 10 पारे रोज दे। साढ़े ते कारी को कुरान दी तिलावत लम्मी करते हैं ते बंदे घसा जाते हैं जी इस मसीते किरात लम्मी होंदी दूजी मसीते चलने। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह
तहज्जुद दे अंदर रोजाना 10 पारे पढ़ते सी। मां ने बुखारी जम्मिया सी, को मामूली बात है। अल्लाह गवर्नमेंट कहन लगी बुखारी तेरे मुल्क तेरे वास्ते साडे मुल्क की जगह कोई नहीं, निकल जा मेरे मुल्क विचों। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह दूसरे मुल्क जा रहे हैं, बार्डर ते पहुंचे न, वो भी आंदे ने तुहाडे लई साडे मुल्क च भी जगह कोई नहीं। वाह इमाम बुखारी आसमाना वाले मुंह करके कहंदे ने अल्लाह बुखारी ली जमीन ते जगह कोई नहीं, जमीन दे थल्ले जगह दे दे। उस रात इमाम बुखारी रहमतुल्लाह अलैह अल्लाह कोले चले गए। एक मुहद्दिस नु ख्वाब आई, देखदे कायनात दे सरदार नबी जन्नत दे गेट च खड़े ने, जन्नत दे दरवाजे ते खड़े ने। ये मुहद्दिस आंदा सोने अज किसे दी इंतजार है, जन्नत दे दरवाजे ते खड़ो रह जान। आप फरमांदे ने हां एक साडा मुरीद बुखारी है मुहम्मद बिन इस्माइल, ओ फौत होया, मैं ओदी इंतजार कर रहा हां। तू रात नूं सपारा ही पढ़ लिया कर, ज़बानी नहीं हो आंदा ते कुरान ते वेख के पढ़ लिया कर। नमाज च भी बंदा ना कुरान ते वेख के पढ़ सकता है, पढ़ लिया कर। ओए लज्जत ही वक्री। आ जाए इस मलंग दी गल सुन ले। सैयद मीर लिखते ने और लोगों आगे आसाई मस्ताना जे, अपने आप को मुखातब करके, और लोगों आ गया साई मस्ताना जे, दिल दुखिया हाल वीराना जे। अपने दिल की पढ़ास पै कर देने। और लोगों आ गया साई मस्ताना जे, दिल दुखिया हाल वीराना जे, पर बोल इस दे लुकमाना जे, सुन पीड़ पवे फरजाने नू, रब्बा दे दीदार दीवाने नू, कत खैर मलंग मस्ताने नू। अगे बड़ी प्यारी गल की है, गौर करी दोस्ता। कहते ने ओ इस सारी दुनिया रोलीए, इस सारी दुनिया रोलीए, किसे सुनी ना इस दी बोलीए, हुन तो दगे कीती झोलीए, तकी मेरे हाथ फैलाने नू, रब्बा दे दीदार दीवाने नू, कत खैर मलंग मस्ताने नू। अगली गल सुन ले, ओ वाह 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 लज्जती रात खलोने दी। किवें खलोने दी? टीवी ते VCR दे सामने खलोने दी नहीं। चोरियां डाके मारन दी लज्जत कोई नहीं हो, यारियां लान दी लज्जत कोई नहीं हो। और वाह वाह लज्जती रात खलोने दी, ओए हाथ बन के कैदी होने दी। आई लज्जत अद्धी रात दा वेला होवे, तू अपना दिल लैके दिल दी तसल्ली दे नाल मुसल्ले ते खड़ा होवे, अल्लाह अकबर अल्लाह ते कुरान दा दिल पढ़ रहा होवे। कुरान दा दिल केड़ा है? जग्गां दे पीर फरमांदे ने लोगो कुरान दा दिल यासीन है। इमाम तिरमिदी रहमतुल्लाह अलैह जामे तिरमिदी च एक गरीब रवायत नकल करदे ने, फरमांदे ने जेड़ा बंदा एक बार यासीन पढ़ लैंदा है अल्लाह 10 सपारियां जिन्ना सवाब दे दिंदा है। पढ़ लिया कर रात नू। और तू सारी जिंदगी ढोले लांदा रही हो, सारी जिंदगी कंजरियां फेंकदा रही हो, और पापिया रमजान च रब नाल गल्लां कर लै। साडे कोलों पुछ के वेख रात दी क़याम अंदर की लज्जत है। जिन्हां नू अल्लाह ने तौफीक दिती है उन्हां कोलों पुछ के वेख। और वाह वाह लज्जती रात खलोने दी, हाथ बन के कैदी होने दी, और डिग सजदे आजद रोने दी। वाह वाह सदके शीस झुकाने नू, रब्बा दे दीदार दीवाने नू, कत खैर मलंग मस्ताने नू। और वाह वाह लज्जती रात क़याम अंदर, वाह वाह लज्जती रात क़याम अंदर, वाह वाह घुटनी पाक कलाम अंदर, नशे वाह नींद इस जाम अंदर, साकी देख प्यास बुझाने नू, रब्बा दे दीदार दीवाने नू। अगली गल जरा ध्यान नाल सुन ली। उठ
اٹھ ہو اسوار مسلے دا، پر قسمت والوں مسلح ملتا ہے، اٹھ ہو اسوار مسلے دا، او تینو فلکی رب لے چلے دا۔ آ جا ہن، وہ آدھا میں عرش چھڑ کے آیا بیٹھا پہلے اسمان تے، تو آ منجیری چڑھنا، اے اٹھ ہو اسوار مسلے دا، اٹھ ہو اسوار مسلے دا، تینو فلکی رب لے چلے دا، اوے اگوں ملن فرشتے کلے دا، راؤ ملن فرشتے کلے دا، او جی آئیوں ہی کیسنے آنے نو، ربا دے دیدار دیوانے نو، کات خیر ملنگ مستانے نو، او ایسے جوگی نے نیت نیتے ہونا نہیں۔ کوئی نہیں ہو پتہ زندگی دا کیڑے موڑ تے مک جانی ہے، کوئی نہیں ہو پتا زندگی کدوں مک جانی ہے، اگلا جمعہ بھی پڑھنا نصیب ہونا ہے کہ نہیں، عصر بھی پڑھنی نصیب ہونی کہ نہیں، گھر جان دا بھی موقع ملنا ہے کہ نہیں، اور ایسے جوگی نے نت نت آنا نہیں، تیری گلی وچ ناد وجونا نہیں، تجھ سننا اساں سنونا نہیں۔ اور ویرا زندگی دا پتہ کوئی نہیں ہو، قرآن نال پیار پالا ہے، اللہ دی قسمیں جنہاں نے قرآن نال پیار پایا ہے ایتھے بھی کامیاب نے، اگلے جہان بھی کامیاب نے، قبراں بھی منور نے انہاں دیاں جنہاں نے قرآن نال پیار پایا ہے، ایتھے بھی عزتاں نے تے قیامت نوں بھی عزتاں ہون گیاں۔ دعا کرو اللہ قرآن نال پیار نصیب فرمائے، اور قرآن پڑھیا مسئلے حل ہوندے نے، قرآن پڑھیا۔ جا بخاری شریف پڑھ کے دیکھ لے، مسلم پڑھ کے دیکھ لے، صحابہ گئے ایک پنڈ رات پہ گئی، پنڈ والے کہندے رات رکھ لو، انہاں آخیا نہیں ساڈا رواج نہیں رات رکھن دا۔ اللہ اکبر، اللہ، پر رات کو رکھے بھی کیویں؟ مینوں ایک دوست نے گل سنائی، روزیاں چ نا اڈے تے دو، ایک آدمی تے ایک عورت کھڑے، سردی سی تے میں انہاں نوں گھر لے گیا تے انہاں نوں نواں بسترا کڈ کے دتا، بانگاں ویلے پرونے بھی غائب تے بسترا بھی، کو رات کیویں کسے نوں رکھی؟ دعا کرو اللہ ساڑھے پاکستان دے حالت رحم فرمائے۔ میرے بھائی یہ کہنے لگے رات نہیں اثر رکھنا، اچھا چلو ٹھیک، اوتھے پرن ڈیرا لا دیتا، پرن جنگل چ، جی میں اساں جنگل چ ڈیرا لایا ہے نا، انشاءاللہ کس دن نو بہار آ جائے گی، ویسے بہار تے آئی پئی، اٹاں دی کیڑی لوڑ ہے، بندیاں نال بہار ہوندی، اللہ نے بندے انہیں ہی کال دیتے نے، ساڈے کول انتظام ہی نہیں ہوندا۔ اللہ دیکھو نا تمبو تھلے وچھان لی لیاندے نے، اتے تمبو لان لی لاندے، کناتاں لیاندے پھر بھی تھوڑ جاندے، اللہ میرے ویراں دا آنا قبول فرمائے۔ جنگل چ رات گزارن لی ٹھہر گئے، ادھی رات دا ویلا یا رات تھوڑی جی گئی ہے، اللہ دی قدرت ایسی ہوئی اس پنڈ دے نمبردار نو سپ لڑ گیا، اے مرن لگ پیا، اے نہ اپنے ماندریاں کولوں دم کروائے پر آرام کوئی نہیں پیا دا، اے پنڈ دا نمبردار کہندا ہے، پنڈ دا ناظم کہندا ہے پتہ کرو او نہ قافلے والیاں چوں کوئی دم کر لیندا ہوئے، اے قافلے والیاں کو لے گئے، صحابہ کو لے گئے، کہندے نے ساڈے چودھری نو سپ لڑ گیا ہے، تواڈے وچ کوئی بندہ دم کر لیندا ہے؟ ایک صحابی کہندا ہے ہاں میں دم کر لینا واں، اے کہندا ہے، اے کہندے نے چلو پھر چل کے دم کرو، صحابی اگوں کہندا ہے مفتی کر دیاں، ادوں رات تا رکھیا نہیں جے ہن مفتی دم کرواندے جے، کیوں جی؟ ہن کو مولوی آکھے نا بھی مفتی کروانے کہ پیسیاں نال، اگلے کفر دا فتویٰ لا دینا ہے، ایسے آبیاں دا مفتی کران، اے کہندے نے نہیں نہیں مفتی نہیں کروانا، اے بخاری مسلم دی حدیث ہے تے صحیح حدیث ہے، متفق علیہ حدیث ہے، صحابی کہندا ہے اے کہندے نے دم کرو جداں کہو گے کر لیں گے، میرے پاک نبی دے صحابی نے پڑھ کے دم کیتا نا تے میرے مالک نے شفاواں دے دتیاں، شفا تے انہیں دینی ہے نا، آندے نا کوئی دا واس کر لاونا می اللہ سچے نے پاونا، ساڈا واسطے اللہ کے فریاد کرنی ہے نا،
شفا تے مالک دے ہاتھ وچ، او دیوے نہ دیوے، من لوے او دی مہربانی، نہ منے تاں بھی مہربانی، او دل کرے پیغمبر دی نہ منے، دل کرے پیغمبر دی نہ منے، چٹا کورا جواب سنا دینا ہے، جدوں منن تے آویں تے فضل کر کے گنہگار دی آس پچا دینا ہے، کتے پتر دے منہ نو کوئی ترسدا ہے، تو بیٹیاں چاہ دینا ہے۔ دعا کرو جنہاں کول بیٹے نہیں اللہ بیٹیاں دے، یا اللہ جنہاں نو تیاں دتیاں پتر بھی دے دے۔ اللہ برخوردار پرویز کنہ انہوں میرے نال پیار، صبح دی اذان ویلے بھی کرو صدقے لے آندا ہے، ہن جمعے تو پہلا بھی ٹیلی فون کیتا سو، حضرت تسی کدوں جانا ہے؟ میں تواڈے نال جانا ہے۔ اللہ تو نیک بیٹا عطا فرما دے۔ حاجی منظور صاحب کدی صدقے لے آندے نے، کدی برخوردار پرویز، اے پیار دیاں باتاں نے نا۔ ساڈے حاجی اسحاق صاحب، بھائی ابراہیم صاحب، بھائی مقبول اور دیگر ساتھی، ساڈے ڈاکٹر اسلم صاحب اور جنہاں کولے مولا بیٹیاں ہی بیٹیاں نے، ربا تو بیٹا بھی عطا فرما دے۔ سارے آمین کو انشاءاللہ اللہ ضرور قبول فرمائے۔ اللہ جنہاں کولے بیٹیاں نے ربا بیٹے بھی دے، پر مرضی ہو دی ہے نا۔ اور کوئی پتر دے منہ نو ترسدا ہے، تو بیٹیاں چاہ دینا ہے، کتے بیٹی دا چاہ کوئی رکھدا ہے، تو منڈیاں دی میڑ پا دینا ہے، کتے پت دیاں نالے مال دولت فضل کرم دا میورا دینا ہے، کتے پت نہ دیاں نہ مال دولت ساری عمری دا لگا دینا ہے۔ مولا تیری تعریف تے مکنی نہیں، میں اپنی گالی مکا دینا۔ دم کیتا صحابی نے، بندہ بچ گیا۔ ہاں بھئی ان کی لینا دم دا، دل تے ہاتھ رکھ کے سنیا جے، اور بڑے لوگ گلے کردے نے۔ اب میں جمعہ بہ کے اسے کر کے پڑھا رہا، طبیعت خراب ہے، لوگاں دیاں گلاں سن کے دعا کرو اللہ انہاں میرے ویراں نو ہدایت دے دے۔ کوئی نہ کوئی ایسا نواں شوشا چھڈن گے سن کے حیران رہ جائے، یا اللہ مسلمان نے، اللہ حاجی نمازی نے، اللہ انہاں دیاں داڑیاں کی آندیاں نے، اللہ اے گلاں کہو جیاں کردے نے، اللہ انہاں نو ہدایت عطا فرمائے۔ ویسے تو جمعہ کھلو کے پڑھانا چاہیے، پر طبیعت نہیں ساتھ دیندی، دعا کرو اللہ صحت عطا فرمائے۔ میرے بھائی صحابی نے دم کیتا تے اللہ نے آرام دے دیتا۔ پنڈ والے آندے نے ہن لینا کیوں؟ کہندا 40 بکریاں لینیاں نے۔ کنیاں بکریاں؟ 40 بکریاں۔ اللہ ساڈے کو ککڑی دے بہ نا مولوی نو او دا توا لگ جاندا ہے۔ 40 بکریاں لے لیاں۔ ہن ذہن چ بعد چ خیال آیا بھی پتہ نہیں یہ جائز نے کہ ناجائز نے، حلال نے کہ حرام نے۔ نہ دودھ پیتا نہ ذبح کر کے گوشت کھادا، کہندے نے مدینے والی سرکار کو پہلا پوچھ لیے یہ جائز نے کہ ناجائز نے۔ اللہ اکبر اللہ تے میرے نبی کو لائے آ کے کہندے نے سونےاں دم کر کے 40 بکریاں لیاں نے، انہاں رات نہیں سی رکھیا، اساں دم کیتا ہے، انہاں نو سپ لڑیا، اساں دم کیتا ہے 40 بکریاں لیاں نے۔ صدقے جاواں میرے نبی نو فکر پے گئی، سونےاں پڑھیا کی سائی دم تے بڑے نے نام۔ آپ فرماندے نے اوے میرے صحابی پڑھیا کی عیسائی دامی تے بڑے نے نا، اے بھی تے دامی ہے نا۔ کڑکلی کڑکالی دشمن نو منجے پالی، کئی دم کر دے نے۔ آپ فرماندے نے میرے صحابی پڑھیا کی عیسائی آ سن ذرا دھیان نال، اے بخاری مسلم دی حدیث ہے، کہندا سونیا کوئی منتر نہیں پڑھیا، کوئی تنتر نہیں پڑھیا، کوئی جنتر نہیں پڑھیا، دم بھی تے عجیب نے۔ آندا سونیا کلی سورت فاتحہ ہی پڑھی سی، کلی الحمد شریف ہی پڑھی سی۔ آپ لکھوی اسے کر کے لکھ دینے نا، سن ذرا دھیان نال، فرمان دینے اوے فاتحہ کل بیماراں دارو، فاتحہ کل بیماراں دارو تے دافع کل بلائی،
پڑھ پھوکے یا لکھ گل پاوے دیوے رب شفائی۔ آپ فرماندے نے تینوں کس دسیا سی اے دامے کیویں تینوں پتہ لگیا کہ فاتحہ دامے؟ آندا سونیا دلوں اٹھی میں الحمد شریف پڑھ کے دم کر دیتا۔ آپ فرماندے نے فاتحہ واقعی دامے اللہ پاک نے یہ دے شفاواں رکھیاں نے نا، یہ دے اللہ پاک نے شفاواں رکھیاں نے۔ باقی مسئلہ یہ رہ گیا یہ بکریاں جائز نے کہ ناجائز نے، حلال نے کہ حرام نے؟ میرے نبی فرماندے نے میرے صحابیوں جے تانوں انہاں دے حلال ہون چ شک لگدا ہے تے وچ سیر میرا بھی رکھ لو۔ قرآن ہی قرآن پڑھ لے قرآن۔ او بہنو تسی بھی قرآن پڑھو، ویرو تسی بھی قرآن پڑھ لو۔ آ ویکھ لینا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا حضرت علی کہندے نے نی فاطمہ اج تیرے ابے کولے غلام آئی نا، تیرے بابے کولے اج غلام آئی، چل ایک ادھا غلام لے آئیے نا، ایک دو غلام لے آئیے جڑا تیرا ہاتھ بٹا سکے، کام کار تینوں کروا سکے۔ حضرت فاطمہ علی مرتضیٰ دوویں چلے جاندے نے، کتھے گئے نا؟ بی بی عائشہ دے گھر چلے گئے۔ اما جی فاطمہ اپنی ماں دے گھر چلی گئی نا۔ اللہ اکبر، اللہ تے صدقے جاواں میرے نبی کرے کوئی نہیں سن۔ حضرت علی مرتضیٰ سیدہ فاطمہ مڑ کے آ گئیاں نا۔ اللہ اکبر، اللہ تے اب اللہ دے پاک پیغمبر تشریف لے آئے۔ ساڈی اما جی کہندیاں نے سونیا اج تھی فاطمہ بھی آئی سی، علی بھی آئے سن، صدقے جاواں میرے نبی نو بیٹی نال اینا پیار سی، اینا پیار سی۔ آپ فرماندے نے پتہ نہیں میری دھی نو کی لوڑ پے گئی ہے، فوراً میرے نبی دھی دے گھر چلے گئے۔ اور بڑا پیار سی، بڑا پیار۔ دوپہر ایک دن بھوک لگ گئی تے میرے نبی فرماندے نے ابو بکر کولوں چل کے روٹی کھانے آ۔ اگوں ابو بکر ترے آ رہے نے۔ آپ فرماندے نے ابو بکر مینوں بھوک لگی سی میں تیرے ولے چلے آواں۔ ابو بکر آندے نے سونیا مینوں بھوک لگی میں تواڈے ولے چلے آواں۔ آپ فرماندے نے چل پھر عمر کولے چلیے۔ حضرت عمر ولے تر پے، اگوں عمر ترے آندے نے دوپہرے۔ آپ فرماندے نے عمر سانو تے بھوک لگی ہے اسی تیرے ولے آ رہے ساں۔ عمر آندے نے سونیا مینوں بھوک لگی سی میں تواڈے ولے آ رہا سی۔ حضرت ابو بکر تے عمر دوویں نبی پاک دے سہرے لگدے نے۔ اج میرا نبی سہریاں کر چلے ہے، سبحان اللہ۔ تیری لڑائی سہریاں نہ رہندی، اج میرا پاک نبی سوریاں کروں روٹی خان دی گھر تے چلے ہیں، پر ادھر بھی کوئی نہیں۔ صدیق آندا بیٹی کروں میں چل کے کھانا، فاروق آندا بیٹی کروں میں کھانا چل کے، نہ ادھر روٹی نہ ادھر روٹی۔ اچھا چلو پھر ابو ایوب انصاری کو لے چلی گئی رضی اللہ۔ جا ابو ایوب دی کنڈی کھڑکائی، بیوی نے ویکھیا نا سرکار آ رہے نے، بوا کھول دیتا، بیٹھ گئے۔ ابو ایوب پر باغ چ پھر رہے سن۔ اللہ اکبر، اللہ آواز دیتی ابو ایوب گھر قسمت جاگ پئی، اج جگاں دا پیر پھر آ گیا۔ ابو ایوب انصاری او سی جدے کر میرا محمد روز جاندا سی، روز ناشتہ میرا نبی اتھوں جا کے کردا سی۔ او ابو ایوب انصاری سی کہ نہ پیارے اللہ کڈا قسمت والا ہے۔ ابو ایوب روزانہ سرکار جان تے ابو ایوب دا ناشتہ کھا کے آن۔ ابو ایوب کہندے نے سونے اج تسی لیٹ آئے جے، ناشتہ تاں تیار کیتا سی پر بچے کھا گئے نے، محبوبہ بہ جاؤ میں انتظام کرنا وا۔ ہن پیار ویکھ لے کنا ہے، بھج کے گئے باغ وچوں ایک کھجوراں دا گچھا توڑ کے لے آئے۔ علامہ منذری نے الترغیب چ بڑی وضاحت دے نال لکھے آئی، میرے نبی نو کہندے نے سونیا تسی کھجوراں کھاؤ، اپنی تھوڑی جی بھوک مٹھی کرو نا تے میں انتظام کرنا وا۔ پیار ویکھ لے کنا ہے، چھیتی چھیتی ایک بکری نو چھری پھیر دیتی، ذبح کر دیتی بکری، ادھی دا جناب سالن تیار کر دیتا۔ اینا پیار ہے میرے نبی نال، ادھی بھن کے سکی سامنے رکھ دیتی۔
روٹی سامنے پئی ہوئی ہے، سالن سامنے پیا ہے، بوٹیاں سامنے پیاں نے، صدقے جاواں میرے نبی نو ابو ایوب انصاری دے گھر بیٹھے تھی فاطمہ یاد آ گئی۔ آپ نے تھوڑیاں جنیاں بوٹیاں لیاں، تھوڑے جا روٹی دے ٹکڑے لے کے آپ فرماندے نے ابو ایوب آ میری تھی فاطمہ نو پہنچاؤ، او بھی اج کئیاں دناں دی بھوکی ہے، میری تھی بھوکی ہوے تے محمد نو روٹی کیویں لنگ سکدی ہے؟ اینا پیار مڑ گئی، بیٹی پیچھے چلے گا۔ کسے دی تھی نو دکھ نہ دیا کر، مت تیری تھی نو کوئی دکھ پہنچاوے، اور کسے دی بہن نو نہ ستایا کر، مت تیری نو کوئی ستاوے۔ آپ فرماندے نے تیے خیر تے ایسی اج گئے جے دوویں میاں بیوی تے چھتی نالی واپس آ گئے جے تے سیدہ فاطمہ بیٹھیاں نے بول دیاں کوئی نہیں، علی آندے نے سونیاں میوں ہی لے کے گیا سی، گل وچ کیے؟ آپ فرماندے نے تیے گل کیوں نہیں ہو کر دی پئی؟ تی نالے نہ پیار، پیار دی وجہ کی ہے؟ بی بی خدیجہ دنیا تو جا رہیاں نے، میرے پاک نبی نو کہندیاں نے سونیا نبیا ہن میریاں بیٹیاں نال ماواں دا پیار بھی تُویں ہی کرنا تے پیواں دا پیار بھی تُویں ہی کرنا ہے۔ آپ فرماندے نے بیٹی بول دی کیوں نہیں ہو پئی؟ گل کی ایک سیدہ فاطمہ اج کر کے اپنے ہاتھ پیاں وکھاندیاں نے، اپنے موڈے دیاں لاساں پیاں وکھاندیاں نے تے کہندیاں کی نے میریاں ماواں بہناں سن لو، میرے بھرا سن لو کی آندیاں نے 3 میلاں خوشا عثمان غنیندہ تے جتھوں پانی میں پر لے آواں کرتا پاٹ گیا ہے موڈیاں تو، ابا مشک جتھے میں چاواں میں اس دفعہ عثمان غنی دا خوہ ویکھ کے آیا واں، مسجد نبوی تو کافی دور پہ جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ بیٹی فاطمہ کہندی ہے ابو جی 3 میلاں دور عثمان دے خوہ تو پانی بھر کے لے آنیاں، کچھ کرتا پاٹا ڈٹھا سی حضرت، اور جتھے رگڑ مشک دی آوے اے بیٹی یارو پاک نبی دی عجب پوشاکاں پاوے، ابا پانی نو میں جد سر چاواں نت تازیاں ٹاکیاں لاواں، ادب و شرمو نال شرم دے میں پاسے ڈک دی جاواں، ابا جی عثمان دے خوہ تو پانی بھی بھر کے لے آنیاں، ابا جی چکی بھی چلانیاں، ابا جی حسن تے حسین نو بھی سنبھالنیاں، ابا جی علی دیاں بھی خدمتاں کرنیاں، یہ دے نال نال میریو بہنوں سن لو، فاطمہ فرماندیاں نے نال نال قرآن دے کئی سپارے بھی پڑھ جانیاں، کئی سپارے قرآن دے۔ میریاں بہناں کنے سپارے پڑھ دیا نے؟ ادھی رات تک جنہیں ٹی وی ویکھنے انہیں سپارے کی پڑھنے نے؟ اللہ اکبر اللہ۔ بھئی تسی انتظامیہ والے والے نہ ویکھیا کرو، ادھر ہی توجہ رکھیا کرو، گل تاں باندھی ہے، اثر بھی تاں ہی ہوندا بندہ دل لا کے گل سنے نا۔ بچیاں دی تے عادت ہے نا چڑی بھی پھڑ کے تو انہوں نے ویکھنا ہے، سیانے بچے نہ بنیا کرو، اللہ پاک سیانے بنن دی توفیق عطا فرمائے۔ آدیاں نے ابا جی چھالے پہ گئے، اللہ تے عثمان دے خوہ تو نا پانی لیا کے لاساں پہ گئیاں نے۔ آپ فرماندے نے بیٹی غلام تاں ہے گئے نے پر جڑے بندے جے مسیتے قرآن پہ پڑھ دے نے اصحاب صفہ اونا دا میرے کولوں انتظام نہیں ہو سکیا، اللہ اکبر اللہ۔ اصحاب صفہ دا اجے میرے کولوں انتظام نہیں ہو سکیا۔ آپ فرماندے نے اے میری پیاری بیٹی رات نو جدوں اپنے بستر تے جائیں، او ایس ایچ او صاحب اپنی دیکھ بھال آ رہے ہیں، تسی گھبراؤ نا، کوئی ایسا مسئلہ نہیں انہاں اسی محترم اوپرلے سپیکر بند کیتے نے، دیکھ لو جی۔
نہیں ساڈے بھی سپیکر بند نے آواز آ رہی ہے بیٹھو چھوٹے بیٹھ جاؤ محترم ساڈے سپیکر بھی تے بند نے اسی اوپرلے نہیں چلایا تھلے رکھ کے چلایا دیکھ لو تواڈے سامنے چلو آواز اور کٹ کر دو بیٹھ جاؤ آواز کٹ کر دو اسی تھلے رکھے نے سپیکر ہاں بیٹھ جاؤ بھی تسی بیٹھ جاؤ اللہ کرے گا سپیکراں نے رولے نبڑ جان گے انشاءاللہ اللہ پاک کے دعا کرو اللہ پاک کوئی آواز کٹ کر دو بالکل کٹ کر دو صرف مجمع تک آواز رہے بھی بیٹھ جاؤ اسی تے اوپرلے سپیکر بند کیتے نے دیکھو اے مجمع تک سپیکر لائے نے تھلے بھی زیادہ آواز نہ جائے بیٹھ جاؤ بھی بیٹھ جاؤ تسی بیٹھ اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے تہاڈا آنا قبول فرمائے ہن مجمع تک تے آواز ساڈی جانی چاہیے اسی اوپرلے سپیکر اس واسطے بند کیتے نے چلائے نہیں بیٹھ جاؤ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں بھائی چپ کرو تسی اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے میری پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اجے تے میرے کو غلام دین جوگی توفیق نہیں اجے تے او بندے جڑے مسجد نبوی چ قرآن پہ پڑھ دے نے جڑے مسجد نبوی چ اصحاب صفہ نے انہاں واسطے انتظام نہیں ہو سکیا اللہ اکبر اللہ آپ فرماندے نے اے میری پیاری بیٹی جدوں تو کما کارا تو فارغ ہو جائیں اپنے بستر تے چلی جائیں آپ فرماندے نے اپنے بستر تے لیٹ کے 33 بار سبحان اللہ پڑھیا کر 33 بار الحمدللہ پڑھیا کر 34 بار اللہ اکبر پڑھیا کر اے وظیفہ تیے تو کر لیا کر سارے دن دیاں تھکاوٹاں اللہ دور فرما دیں گے اسی اگلے جمعے نا جی اس تو بھی تھلے کر دیں گے تسی بے فکر ہو کے جاؤ انشاءاللہ بیٹھ جا تو اب بیٹھ جاؤ اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے بیٹھ جاؤ جذبے چ نہیں آئی دا بیٹھ جاؤ ہاں اب تسی جمعہ نہیں پڑھنا خراب کرنا جمعہ کم از کم بیٹھ جاؤ اب اللہ بیٹھ جاؤ چلا دینے بیٹھ جاؤ میں ایس ایچ او صاحب نو اگے بھی درخواست کیتی سی بھی اینے بندے قابو نہیں آنے تے تسی جان کے ساڈا ماحول خراب کر دیو ہاں بیٹھ جاؤ زیادہ سپیکر نہیں چلاواں گے اے ایس ایچ او صاحب جان کے ساڈا مجمع خراب کرنا چاہتے ہیں یہ ساری طاقت ویکھنا چاہتے ہیں عوام دی طاقت تے میں انہاں کے پھر التماس کراں گا بھی او ساڈے نال اچھا ہی سلوک کرے بیٹھ جاؤ ساتھی سر اوپرلے سپیکر بند کر دو تھلے چلا دو تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا بھی بیٹھ جاؤ بات کر لینے تھلے والے چلاؤ صرف اوپرلے نہیں چلائے قانون اساں ہاتھ چ نہیں رہنا انہاں اگر لے لیا تو انہاں دی مرضی انہوں نے ساڈا مجمع خراب کرنے دی کوشش کی اللہ پاک انہوں نے جزا خیر دے اللہ اکبر اللہ تو بات دور چلی گئی اللہ دے پاک پیغمبر نے اپنی پیاری بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا فرمایا اے میری پیاری بیٹی رات نو جدو تو اپنے بستر تے جائیں آپ فرماندے نے 33 بار سبحان اللہ پڑھ لیا کر 33 بار الحمدللہ پڑھ لیا کر 34 بار اللہ اکبر پڑھ لیا کر آپ فرماندے نے اے میری پیاری بیٹی سارے دن دیاں اللہ تیریاں تھکاوٹاں بھی دور فرما دیں گے ساری رات عبادت چ گزرے گی اللہ پاک سانو بھی پڑھن دی توفیق عطا فرمائے اور میں آخری گل کر کے خطبہ ختم کر لگا توجہ کرو بھئی دوستو بیٹھ جاؤ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایک دن صحابہ چ میرے نبی بیٹھے سن آپ فرماندے نے میرے صحابیوں بیٹھ جاؤ میں آج قرآن کریم دے تانوں 10 پارے سنانے نے صحابہ بیٹھ جاندے نے اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے صحابہ بیٹھ جاندے نے بیٹھیاں میرے مصطفیٰ نے فرمایا میرے نبی نے پڑھیا قل هو اللہ احد اللہ الصمد
لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ آپ باتاں کردے رہے، باتاں کردیاں اللہ دے پاک پیغمبر چلے گئے۔ صحابی کہندا سونیا تساں تے وعدہ فرمایا سی میں قرآن پاک دے 10 پارے سناواں گا، 10 پارے نہیں سنائے۔ آپ فرماندے نے کیا میں تانوں سورہ اخلاص نہیں سنائی، کل شریف نہیں سنایا؟ آپ فرماندے نے جڑا بندہ قل هو اللہ احد اے پوری سورت ایک وراں پڑھ لیندا ہے اللہ پاک اونوں 10 سپاریاں جنہ ثواب عطا فرماندے نے۔ 2 وراں پڑھے 20 پارے، 3 وراں پڑھے 30 پارے، 10 وراں پڑھے سونے چاندی دیاں اٹاں دی ایک کوٹھی بن جاندی ہے۔ 100 وراں پڑھ لے اللہ پاک 60 سالاں دی زندگی دے گناہ معاف فرما دیندے نے۔ اے بھائیو قرآن ہے، ادھر نال پیار کرو گے دنیا بھی سمر جائے گی، اگلا جہان بھی سمر جائے گا۔ ساریاں کتاباں اس مہینے چ نازل ہوئیاں نے، تورات بھی، زبور بھی، انجیل بھی، ابراہیمی صحیفے بھی اور قرآن بھی اللہ پاک نے اس مہینے چ نازل کیتا ہے۔ دعا کرو اللہ اور رات قسمت فرما دے، انشاءاللہ اور رات قسمت ہوگی نا دنیا بھی بن جائے گی، اگلا جہان بن جائے گا، زندگی دے اللہ سارے گناہ معاف فرما دیں گے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اللہ اکبر۔ اللہ ناظم نے بھیجا 500 روپیہ، اقبال نے بھیجا نال 100 روپیہ، ناظم کا 500 ساتھ نے لوروں فون کیتا سی بھی دعا کرے جو والدہ نے ابا جی بھی دعا کرے۔ بھائی یا 100 روپیہ دے رہا ہے، بھائی اصغر صاحب 50 روپیہ دے رہے ہیں، اللہ تعالیٰ قبول فرمائے۔ تیرا کن ہے بھائی؟ ریاض برخوردار ریاض 50 روپیہ دے رہا ہے، اللہ تعالیٰ قبول فرمائے۔ بھائی بھائی اسماعیل 100 روپیہ دے رہا ہے، اللہ تعالیٰ قبول فرمائے، اللہ برکت فرمائے۔ کن ہے بھائی ابراہیم ماشاءاللہ 100 روپیہ دے رہا ہے، اللہ پاک قبول فرمائے۔ اے بھائی 200 روپیہ دے رہے ہیں، بھائی پولے واسطے دعا کرو اللہ نیک اولاد عطا فرمائے۔ بھائی محمد ارشد سیاد پور تو 100 روپیہ دے رہے ہیں، اللہ تعالیٰ قبول فرمائے، اللہ برکت فرمائے۔ ماشاءاللہ بھائی یاسین 100 روپیہ دے رہے ہیں، اللہ تعالیٰ اے مجمع دے وچوں پیسے کٹھے کر لو نا، ساتھی کئی وچے کھڑے ہو جاؤ۔ یہ ہونا جامد آپ دی قرآن کے کھلوے گا۔ میاں سلیمان صاحب 100 روپیہ دے رہے ہیں، اللہ تعالیٰ قبول فرمائے۔ بھائی آدم صاحب 100 روپیہ دیندے نے، اللہ برکت فرمائے، پریشانیاں دور فرمائے۔ بھائی اکرم ماشاءاللہ 500 روپیہ دے رہے ہیں، اللہ کاروبار چ برکتاں فرمائے۔ مولوی منشا صاحب 100 روپیہ دے رہے ہیں، اللہ تعالیٰ قبول فرمائے۔ ساڈے ڈاکٹر اسلم صاحب دا 100 روپیہ آندا ہے، اللہ نیک بچہ عطا فرمائے۔ حافظ صاحب شفا فارمیسی والے اور ساڈے ظفر صاحب انہوں نے 100 روپیہ آندا ہے، اللہ تعالیٰ برکت فرمائے، رحمت فرمائے۔ ساڈے شہزاد بک ڈپو ہے نا کتاباں والی دکان کنگن پور روڈ تے، ڈاکٹر رفیق صاحب وہ ہر جمعے 100 روپیہ بھی دیندے نے، اج انہوں نے 1000 روپیہ دیتا ہے۔ ماڑو 100 روپیہ دے رہے ہیں ماشاءاللہ۔ ڈاکٹر رفیق صاحب نے 1000 روپیہ دیتا ہے، کہندے نے اگلے جمعے پھر 1000 دیاں گا۔ دعا کرو اللہ شفا عطا فرمائے، اللہ ہر قسم دی بیماری کو محفوظ فرمائے۔ بابے اکبر دی قبر اللہ نور نال منور فرمائے۔ ساڈے حاجی ملک نذیر صاحب انہوں نے ہر جمعے 100 روپیہ دین دا وعدہ کیتا ہے، اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ بھائی بیٹھ جاؤ بچوں، بیٹھ جاؤ، شاباش۔ ساڈے حاجی جوید صاحب 24 روپیہ دی لے کے آئے نے، بھائی اسحاق 24 روپیہ دی لے کے آئے، اللہ برکت فرمائے، اللہ رحمت فرمائے۔ حاجی منشا صاحب 100 روپیہ لے کے آئے نے۔ ساڈے اشرف کیسٹ ہاؤس والے نے جڑے 20 روپیہ دی کیسٹ کیتی جنہوں نے 100 روپیہ دے رہے ہیں، اللہ قبول فرمائے۔ کی نا بھائی طارق 100 روپیہ دے رہے ہیں، 400 بقایا دیا۔ کی نا تیرا سجوارہ ڈوگر انہوں نے 100 روپیہ دیتا ہے، اللہ پاک قبول فرمائے، اللہ برکت فرمائے۔ بھائی صدیق واسطے دعا کرو اللہ کاروبار چ برکت فرمائے، پریشانیاں دور فرمائے۔ شیخ عبداللطیف صاحب واسطے دعا کرو اللہ انہاں دی قبر نور نال منور فرمائے۔ بھائی نذیر نے 100 روپیہ دیتا ہے، اللہ تعالیٰ برکت فرمائے، رحمت فرمائے۔
پریشانیاں دور فرمائے۔ رانا محمد یعقوب صاحب رائے ونڈ تو آئے نے 500 روپیہ دے رہے نے، اللہ تعالیٰ قبول فرمائے۔ بھائی شوکت سردار شوکت صاحب وہ جمعہ پڑھنے واسطے آئے نے، اللہ پاک آنا قبول فرمائے۔ نالے انہوں نے جڑے بزرگ بیمار نے اللہ صحت عطا فرمائے۔ جنہیں بھی دوست بیمار نے نا، کئی میری ماواں بھੈਣਾਂ صبح دیاں آ کے کئی دوست بزرگ دعا واسطے کہہ کے گئے نے، دعا کرو جڑی جڑی بھی دعا کسی نے کہی ہے نا اللہ قبول فرما لے۔ حاجی نور احمد صاحب 100 روپیہ دے رہے ہیں، دعا کرو اللہ پاک صحت عطا فرمائے۔ ماسٹر اسکر صاحب بیمار نے، دعا کرو اللہ شفا عطا فرمائے، اللہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ بھائی رحمت اللہ صاحب ہر جمعے ماشاءاللہ 100 روپیہ دے رہے ہیں، مولانا بشیر صاحب دے، اللہ بزرگاں دی قبر نور نال منور فرمائے۔ یہی نیک اولاد دا فائدہ ہوندا ہے، اللہ پاک سارے دے بچیاں نو نیک بنا دے، وہ صدقہ خیرات کرن گے نا انشاءاللہ والدین نو قبر ثواب ملدا رہے گا۔ اللہ پاک توفیق عطا فرمائے۔ جنہاں دوستاں نو جگہ ادھر نہیں نہ ملی، ادھر جگہ خالی آ جان اللہ دی توفیق نال، اللہ بھائی سارے دی محبت قبول فرمائے۔ اللہ اکبر، اللہ 100 تے الحمدللہ کی نہ تڑا بھائی عبدالستار 200 روپیہ دے رہے ہیں، اللہ تعالیٰ قبول فرمائے، اللہ برکتاں فرمائے۔ بھائی مقبول 100 روپیہ دے رہے ہیں، اللہ قبول فرمائے۔ ایک میری بہن نے کوکا کر لیا ہے، اللہ تعالیٰ برکت فرمائے، رحمت فرمائے۔ بیبیاں والوں ماشاءاللہ پیسے آئے نے، بھائی عبد الوہاب دودھی وہ پیسے کٹھے کر رہے ہیں، دعا کرو اللہ نیک بیٹا عطا فرمائے۔ حاجی سرور کریانے والا انہوں نے 150 روپیہ کر لیا، اللہ تعالیٰ برکت فرمائے، پریشانیاں دور فرمائے۔ حاجی منشا صاحب ماشاءاللہ پیسے لے کے آ رہے ہیں، اللہ تعالیٰ قبول فرمائے۔ میری ماواں بھੈਣਾਂ نے پچھلے جمعے 8000 روپیہ کٹھا کیتا ہے، ایت کی بھی انہوں نے چاہیے بڑھ چڑھ کے حصہ لین، کوکے کا کے ڈنڈیاں ڈنڈیاں نے اللہ دے راستے دے اندر دے دین، اللہ تعالیٰ قبول فرمائے۔ کئی دوست بڑے شوق نال اللہ دے راہ مال خرچ کردے نے۔ میرا بھائی حمید جنہاں دی قصور روڈ تے دکان ہے نا، انہوں نے 1000 روپیہ دیتا سی سبھا واسطے، اللہ تعالیٰ قبول فرمائے، اللہ برکت فرمائے۔ بھائی ابراہیم صاحب صبح دے بلکہ رات دے تمبو لان ڈے نے، جڑے دوست رات دے لگے نے نا، بھائی محمد علی صاحب، احمد علی صاحب، بھائی اکرم، بھائی شریف، ساڈے فوجی عبدالرزاق صاحب اور دیگر ساتھی برخوردار پرویز، کئی ساتھی صبح دے لگے نے۔ کی نہ بھائی عبد المجید 100 روپیہ دے رہے ہیں، دعا کرو اللہ انہاں دے بزرگاں دی قبر نور نال منور فرمائے۔ یہ ساتھی جڑے رات دے لگے نے نا، کئیاں دے مینوں نام ہی نہیں یاد، دعا کرو اللہ پاک انہاں دی محنت قبول فرما لے۔ آپ بے لوس کئی بندے آندے نے، کئی ساتھی آ کے نا ایتھے کام کر دے نا، تے کئی انہوں نے آندے نے تانوں مولوی شریف 200 روپیہ دیندا تاں تسی کام کر دے، یعنی کہ نہ آپ کام کر دے نہ کسی نو کرن دیندے۔ یہ تے گل میں جمعے دسی ہے نا بھی لوگ انہیں پریشان، کوئی دوست پیار محبت نال نا مینوں انہاں دے نام تک دا بھی نہیں پتا، محلے تک دا بھی نہیں پتا۔ راتی میں 9 بجے مسجد چ آیا، وہ اتنے جناب تمبو تار رہا سی، کوئی مٹی پدری کر رہا سی، کوئی صفا کھلار رہا سی۔ صبح نماز پڑھ کے کئی دوست لگے سن، اللہ پاک انہاں دی محنت قبول فرما لے۔ ویسے تے الحمدللہ تساں بڑے دیتے نے، اللہ پاک برکت فرمائے۔ پچھلے جمعے 50,000 ہویا سی، اس تو پہلے جمعے 50,000 ہویا سی۔ میں ساتھیاں نو اس واسطے دس رہا بھی کئی ساتھیاں ذہن چ پتہ نہیں کنے پیسے ہوندے نے، تھوڑے ہوندے نے یا بہتے ہوندے نے۔ انشاءاللہ ال قریب ہی جدو اللہ پاک نے توفیق دیتی نا، اسی مسجد دیاں بنیاداں پرھاں گے۔ آ دیکھو اسی نال کمرہ تعمیر کر لیا، اور بھی کمریاں دا پروگرام ہے، جنہاں دوستاں نے حصہ پایا نا، اللہ اپنی بارگاہ چ قبول فرمائے۔ اور میں تانوں زیادہ کچھ نہیں کہنا، صرف نا 10,000 اٹ چاہیے، 10 بندے اینے مجمع چو اور جتوں تک نظر جا رہی ہے 10 بندے صرف چاہیے نے جڑے 1,000 اٹ دے دیں۔ انشاءاللہ جنہاں نے اتنے اٹاں لائیاں نا انہاں دا سودا جنت نال ہونا ہے، ایویں سمجھو جی میں جنت دیاں اٹاں لانیاں نے۔ اللہ پاک توفیق عطا فرمائے، اللہ کاروبار دے اندر برکتاں فرمائے۔ بھائی شوکت گارڈنر والا انہوں نے 100 روپیہ بھیجا ہے، ماشاءاللہ برخوردار ندیم 1000 روپیہ دے رہے ہیں، اللہ انہاں دے بزرگاں دی قبر نور نال منور فرمائے۔ ایک بچہ 100 روپیہ لایا ہے، ایک اور بچہ پیسے لے کے آیا، اللہ تعالیٰ قبول فرمائے۔ ہاں جی 10,000 اٹ صرف چاہیے، 10 بندے کھڑے ہو جان یا 20 بندے کھڑے ہو جان، انشاءاللہ
کوئی مسئلہ ہی نہیں اللہ دی توفیق نال ماشاءاللہ بھائی عبد المجید پٹواری صاحب انہوں نے 5000 اٹ 5000 اٹ ماشاءاللہ بھائی عبد المجید صاحب نے نا ساڑھے پٹواری ہلکے دیکھ لو انہوں نے 5000 کہتی اللہ قبول فرما لے تے 5 تسی سارے بھی نہیں دے سکتے جے انشاءاللہ دین گے دوست اللہ دی توفیق نال بھائی بیٹھ جاؤ 1000 روپیہ بھائی زبیر صاحب میں نے ایک دن نہ چھتی نہیں آندا بھائی زبیر صاحب 1000 روپیہ کہہ رہے ہیں اللہ تعالیٰ قبول فرمائے ساڑھے مشرف صاحب جنہ دی ورک شاپ ہے نا چونیاں روڈ تے وہ 500 روپیہ دے رہے ہیں اللہ تعالیٰ برکت فرمائے رحمت فرمائے ہر قسم دی پریشانی کو محفوظ فرمائے ماشاءاللہ بھائی زبیر صاحب نے اٹھاں واسطے 1000 روپیہ کہہ دیتا ہے اور کیڑا ساتھی جڑا کہندا ہے بھی میں ساڑھے چوری سعید صاحب ماشاءاللہ لاہوروں آئے نے جمعہ پڑھنے واسطے لو وہ کہہ رہے ہیں بھی 5000 ماشاءاللہ وہ 5000 اٹ کہہ رہے ہیں اللہ تعالیٰ قبول فرمائے اللہ برکت فرمائے ماشاءاللہ بھائی ارشد صاحب 1000 روپیہ اٹھاں واسطے دے رہے ہیں اللہ تعالیٰ قبول فرمائے اللہ برکت فرمائے رحمت فرمائے ہاں جی اور کو ساتھی ہے بھائی 100 روپیہ دے رہے ہیں اٹھاں واسطے اللہ تعالیٰ برکت فرمائے اور کو ساتھی ہے جڑا کہ بھی میں مطلب 500 دینا یا 1000 دینا اٹھاں واسطے اللہ پاک دی توفیق نال جنہوں نے اللہ نے توفیق دیتی ہے نا انہیں انشاءاللہ ضرور کہنا ہے اللہ پاک کی دعا کرو اللہ برخوردار پرویز اللہ نیک بیٹا عطا فرمائے بھائی ابراہیم حاجی اسحاق صاحب ڈاکٹر اسلم صاحب بھائی مقبول صاحب اور کئی ساتھی جنہوں کو لے بیٹے نہیں دعا کرو اللہ بیٹے عطا فرمائے عبدالوہاب دودھی بچیاں نے اللہ پاک بچہ بھی عطا فرمائے ماشاءاللہ خان صاحب کی نا توڑا بھائی حسن خان کہندے نے شام کو ساڑا پٹھا ہے اسی 4000 اٹ پجا دیاں گے اللہ پاک قبول فرمائے اللہ برکت فرمائے رحمت فرمائے دیکھو نا کتھوں چل کے شام کو ٹو آئے نے جمعہ پڑھنے واسطے تے 4000 اٹ کہہ گئے نے اللہ پاک انہاں دے پٹھے چ برکت فرمائے ہر قسم دی پریشانی کو محفوظ فرمائے ہن درد دل نال دعا کر دیو اللہ پاک برکت فرمائے رحمت فرمائے بھائی شوکت 50 روپیہ دے رہے ہیں اللہ تعالیٰ قبول فرمائے الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اکثر رکے جڑے نا دعاواں دے رکے نے دعا کرو بھی جڑے جڑے کسی ساتھی دی خواہش ہے نا اللہ نیک پوری فرما دے بیماران اللہ شفا عطا فرما دے بے اولادیاں اللہ پاک نیک اولاد عطا فرما دے ایک بہن بار بار کہہ رہی سی میرے بیٹے واسطے دعا کریا جے اور بھی کئی بہناں کہہ دیاں سی سارے واسطے دعاواں کر دیو جو نیک خواہش ہیں اللہ پوریاں فرما دے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم اشف مرضانا مرضى المسلمین اللہم انک عفو تحب العفو فاعف عنا رحمتک نرجو فلا تکلنا الی انفسنا طرفۃ عین اللہم اسق عبادک وبہائمک وانشر رحمتک واحی بلدک المیت بھئی کئیاں ساتھیاں نے پروگرام میں میں نے اطلاع ملی ہے انہوں نے پروگرام میں بھی نماز تو بعد تھانے جاواں گے تھانے تھوڑی جو لوڑ پائے گی نا انشاءاللہ ضرور بلاواں گے اور میں ایس ایچ او صاحب نال آپ ہی گل کر لاں گا بھی تسی سانو خواہ مخواہ پریشان کر دے جے تانوں تھانے جان دی اجے لوڑ نہیں جدو لوڑ پائے گی نا انشاءاللہ پھر ایڈا وڈا سیلاب روک نہیں سکن گے اسی تے آنے ہیں بڑا مانسی نال کہنے ہیں شرافت نال انشاءاللہ اگاں او مینوں امید ہے انتظامیہ والے ایسی حرکت نہیں کرن گے انہوں نے ساڈا پچھلا جمعہ بھی خراب کرن دی کوشش کیتی ہے اج بھی جمعہ خراب کرن دی کوشش کیتی یہ گل چٹ تے لکھ کے بھی مینوں بھیج سکدے سی اسی سپیکر چلو بند ہی کر دیندے لیکن انہاں ساڈا مجمع خراب کرن دی کوشش کیتی انہاں نوجواناں نوں اشتعال دلوان دی کوشش کیتی ہے
اللہ دا فضل ہو گیا اگر کوئی نقصان ہو جاتا تو تھانے دار دی بوٹی بھی اتنے نہیں سی لبنی کوئی نقصان ہو جاتا نا تو ذمہ دار ایس ایچ او سی تے میں اللہ دا شکریہ ادا کرنا کہ اللہ پاک نے فتنے کو بچا لیا ہے اور انشاءاللہ تسی بڑے حوصلے نہ رہنا ہے کوئی ایڈا مسئلہ نہیں اسی سارے انتظام خود کر لیں گے اللہ تو میرا بھلا فرمائے سبحان